ہر کوئی کھیڑے تے تو ہارن کھیڑ فقیرا جتن دا مل کوڑی پیندا تے ہارن دا مل ہیرا جتن جتن اے ہر کوئی کھیڑے تے تو ہارن کھیڑ فقیرا جتن دا مل کوڑی پیندا تے ہارن دا مل ہیرا۔ اور کیا ہی خوبصورت فرماتے ہیں، جس جائی اے مطلب ہووے مرد پہنچاون کھلیاں ملن مراداں منگتیاں نو اے مرداں دا در ملیاں ملن مراداں منگتیاں نو مرداں دا در ملیاں تیرا دے ہر کوئی آکھے تے میں وی آکھاں را دے اے بن مرشد تینوں اے راہ نہیں لبنا ایویں رل مرسے وچ راہ دے بن مرشد تینوں اے راہ نہیں لبنا ایویں رل مرسے وچ راہ دے باجو مرشد۔ آج سب قابل غور شعر ہے شاہ صاحب۔ باجو مرشد راہ نہیں لبدا پاویں لکھ کوئی تسبیح پھیرے اے مرشد جناں دے سر تے ہووے تے کون انہاں نوں چھیڑے مرشد جناں دے سر تے ہووے تے کون انہاں نوں چھیڑے تے مالی باغ دی اے راکھی کردا پھل کچے ہون یا پکے اے پیر مریداں دے سر تے رہندا بھاویں جاگدے ہون یا سوتے پیر مریداں دے سر تے رہندا بھاویں جاگدے ہون یا سوتے تے پھر میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مدینے والا اونچا تے میں اچیاں دے سنگ لائی صدقے جاواں نا اچیاں تو جنہ نیویاں نال نبھائی
صدقے جاواں نا اچیاں تو جنہ نیویاں نال نبھائی تے خش خش جلنا خش خش جلنا اے قدر نہ میرا میرے صاحب نو وڈیاں میں گلیاں دا روڑا کوڑا اے محل چڑھایا سایاں اے میں گلیاں دا روڑا کوڑا مینو محل چڑھایا سایاں جنہ عشق نمازاں پڑھیاں او کدی نہیں او مردے کامل مرداں دے دریا کے تک لے اج وی دیوے بل دے کامل مرداں دے دریا کے تک لے اج وی دیوے بل دے تے مرد ملے تے درد نہ چھوڑے او گل دے گل کردا کامل پیر محمد بخشا اے لال بنان پتھر دا کامل پیر محمد بخشا اے لال بنان پتھر دا اور کیا ہی خوبصورت میاں صاحب فرماتے ہیں قلم ربانی اے ہاتھ ولیاں دے جو لکھے من پاوے ولیاں نو رب طاقت بخشی اے لکھے لکھ مٹاوے ولیاں نو رب طاقت بخشی اے لکھے لکھ مٹاوے تے ولی اللہ دے اے پانڈا ویکھ کے اے پاؤں دے خیر حضوراں جیڑا پاک غروروں ہووے تے پر کر دیں دے نوروں اللہ اکبر یا رسول اللہ ولی اللہ دے اے پانڈا ویکھ کے اے پاؤں دے خیر حضوراں جیڑا پاک غروروں ہووے تے پر کر دیں دے نوروں تے جس دل اندر عشق سمانا
اس جانا پاویں سونے ملن ہزاراں اساں نہیں ہو یار وٹانا پاویں سونے ملن ہزاراں اساں نہیں ہو یار وٹانا تے جس دل اندر عشق نہیں رچیا